یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ حبیب اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ حبیب اللہ حبیب اللہ سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی میں تے کچھ نہیں نہ کوئی اوقات میری میں تے کچھ نہیں نہ کوئی اوقات میری میں تے کچھ نہیں نہ کوئی اوقات میری آقا جی دے پیار موجودہ یعنی آقا جی دے پیار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی ناد نبی دا صدقہ ہس دے وس دے ناد نبی دا صدقہ ہس دے وس دے ناد نبی دا صدقہ ہس دے وس دے کم کوئی نہیں غم خار موجودہ یعنی کم کوئی نہیں غم خار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی جتوں جا کے گھر کوئی چولی پردائے جتوں جا کے گھر کوئی چولی پردائے جتوں جا کے چولی گھر کوئی پردائے مدنی دے دربار موجودہ یعنی مدنی دے دربار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی ابو بکر عمر عثمان و علی تو صدقے جا ابو بکر عمر عثمان و علی تو صدقے جا ابو بکر عمر عثمان و علی تو صدقے جا آقا دے ہر یار موجودہ یعنی آقا دے ہر یار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی کاری نمان تیال نبی دی رحمت کاری نمان تیال نبی دی رحمت کاری نمان تیال نبی دی رحمت سخیاں دے پریوار موجودہ یعنی سخیاں دے پریوار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی سونے نبی مختار موجودہ یعنی نبیاں دے سردار موجودہ یعنی